اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو میرے بہناں بھائی؟ عید مبارک، بہت بہت عید مبارک۔ جیہڑے بہناں بھائی میری آواز سن رہے نیں، میرے سبسکرائبر نیں، اوہناں نوں عید مبارک میری طرفوں۔ اللہ میاں ڈھیر ڈھیر خوشیاں دکھاوے تہانوں۔ تے میں بنا رہی ہاں چکن، تے میں کہیا چلو تہاڈے نال شیئر کراں میں۔ ایہہ جی میری ہری مرچاں دو چار، لال ٹماٹر، لہسن، پیاز، ایہہ سب کجھ جیہڑا میں ایہدے وچ پا رہی ہاں، ٹھیک ہے۔ تے ککر جا رہیا، ککر چ میں تھوڑی دیر ایہنوں بند کروں گی، تقریباً 10 توں 5 منٹ بس، کیونکہ گوشت تازہ فریش ہے۔ تے ادھا لیٹر توں وی کم پانی پایا میں، ٹھیک ہے۔ دعاواں یاد رکھیو تے عید مبارک بہت بہت۔ تہاڈیاں دعاواں نال میرا چینل جیہڑا ہے مونو ہو۔ تے ایہہ جی میں ہن ڈھکن بند کر رہی ہاں۔ تے تہاڈیاں دعاواں نال چینل میرا مونو ہو چکیا وا، ٹھیک ہے۔ ہن جیہڑا وا تسی میری ہیلپ کرنی، میری جیہڑی ویڈیو دیکھنی ہے ایڈ دے نال دیکھنی ہے، ٹھیک ہے۔ پلیز ایڈ دے نال ویڈیو دیکھیو میری، تے میرا تعاون کریو۔ ماشاءاللہ، بہت بہت تہاڈی مہربانی، شکریہ، thank you. تے دعاواں یاد رکھیو۔ میں کہیا مینوں بہت بہت خوشی ہوئی ہے تے تہاڈے نال وی شیئر کراں میں، ٹھیک ہے۔ تہاڈے تعاون نال، اس طرح میرے نال تعاون کردے رہیو بہناں بھائی۔ تے انشاءاللہ میری ویڈیو ہن آئے گی جیہڑی وی، اوہ ایڈ دے نال دیکھنی ہے، کیونکہ میرا چینل مونو ہو چکیا وا ماشاءاللہ تہاڈی دعا نال۔ تے ککر میرا جا رہیا چولہے تے، تے فیر آپاں ایہنوں دیکھدے آں تے نال فیر گپ شپ لانے آں، ٹھیک ہے۔ لو جی، ایہہ ککر چ میرا گوشت ماشاءاللہ گل چکیا وا، ٹھیک ہے۔ تے ہن میں ککر چوں کڈھ کے تے میں کڑاہی چ پا لیا وا۔ ہن ایہدے وچ مصالحے پاؤں گی میں۔ پہلے میں پایا سی ادرک، لہسن تے پیسٹ۔ ہن جیہڑا وا میں بنا رہی ہاں، مصالحے پاؤں گی تہاڈے سامنے ہی۔ آہ دیکھ لو، آہ تھوڑی جیہی کسوری میتھی ہے، ٹھیک ہے۔ ایہہ ہلدی ہے 1 چمچ۔ ایہہ میرا تھوڑا جیہا گرم مصالحہ، زیرہ کٹیا ہویا وا۔ ایہہ سکا دھنیا وا۔ ایہہ میری لال مرچی ہے۔ باقی ہالے مصالحے مسولے لیاندے کونی گے۔ میں چٹکا جیہا، جیویں چک چ اسی بناؤندے سی نا، اوداں ہی میں سالن بناؤن لگی ہاں بس۔ بسم اللہ۔ ایہدے وچ گھی میں بالکل ہالے نہیں پایا، کیونکہ قربانی دے گوشت وچ گھی ویسے وی کافی ہوندا وا، اوہدی وجہ توں میں گھی نہیں پایا۔ ایہنوں گھی نہیں لاؤنا میں، کیونکہ گھی وچ خوف کافی ہے تے گھی لاتا تے کھایا ہی نہیں جانا۔ دیکھ لو ماشاءاللہ کتنا اچھا کلر آ رہا ہے میرے گوشت دا، ٹھیک ہے۔ کتنی پیاری بوٹی ہے، ایویں گلی پئی ہے بوٹی میری، ایویں ہتھ لایا جیہڑا ماشاءاللہ پیارا گوشت گل گیا میرا۔ گوشت چیک کرو، میرا گلیا وا نظر آ رہیا، ایویں ریشے ریشے ہویا پیا گوشت میرا، ایویں ہتھ لائے ماشاءاللہ۔ ایہہ دیکھو، میں بالکل اک چمچ گھی دا وی نہیں پایا۔ نظر آ رہیا گھی تہانوں؟ گھی چھوڑا، دیکھو۔ ایہہ لو۔ اک چمچ گھی دا وی میں نہیں پایا۔ سالن گھی توں بغیر ہی میں بنایا، کیونکہ ایہہ قربانی دا گوشت ہے، ایہدے وچ گھی ویسے ہی کافی ہوندا وا، ایہنوں گھی دی ضرورت نہیں ہوندی۔ فیر دکھاؤنی آں تہانوں میں۔ جی، میرا سالن بن کے ہو گیا تیار۔ ماشاءاللہ، کتنی پیاری پیاری ڈش لگی ہوئی آ۔ ٹھیک ہے، تے تسی دعاواں یاد رکھیو، میری ویڈیو دیکھیو تے پوری ویڈیو دیکھیو۔ ٹھیک ہے، ایڈ نال میری ویڈیو دیکھیو، کیونکہ میرا چینل مونو ہو چکیا ہے۔ میرے بھیناں بھائیاں اگے میری ریکویسٹ ہے، میری چینل دیکھنی، ویڈیو جیہڑی وی ایڈ نال دیکھنی پلیز۔ تے جس طرح تسی میرا ساتھ دتا، اس طرح ہی ساتھ دیو۔ تہاڈیاں دعاواں نال، تہاڈے حوصلہ افزائی نال ایتھے تک میں پہنچی ہاں، اگے وی تسی مینوں لے کے جانا، ٹھیک ہے۔ تے ایہہ تہاڈا چینل ہے، میرا نہیں گا۔ تسی ایہنوں ایڈ نال ویکھو، جداں تہاڈا دل کردا دیکھو، تے دعاواں یاد رکھو، ٹھیک ہے۔ اللہ حافظ۔